الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا. العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. محمد مصطفیٰ کہیے صلی اللہ علیہ وسلم. محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے. ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے. کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں. کھلنے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں. آواز نہ تھوڑی کو صحیح کرو، صحیح نہیں ہو رہی. جزاکم اللہ. ری رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگ دا کوئی بیکار راتی. ایک جاگ دا چور جو سانے اتے تے دوجا جاگ دا رب دا طلبگار راتی. او ویرو جدوں سارے سو جان دے اکو جاگ دائی پروردگار راتی. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام امام منافی الدنیا والآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہیں. حافظ ابو بکر صدیق صاحب بن حافظ محمد رفیق طاہر صاحب اللہ تعالیٰ حافظ صاحب دی ابو بکر صاحب دی کاوش نو اپنی بارگاہ در قبول فرمائے اور حضرت حافظ رفیق طاہر صاحب دے اللہ درجات نو بلند فرمائے. تسی دیکھ رہے ہو رحمت اللہ علیہ اللہ کروڑا رحمتاں دی برکھا برسائے استاد محترم حافظ عبدالرزاق سعیدی صاحب تے بھی. منڈی فاروق آباد دی ماشاءاللہ جماعت اور گردہ گردتوں تمام احباب تشریف رکھ دینے. اسٹیج تے تسی دیکھ رہے ہو شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب اور حضرت حبیب الرحمن یزدانی صاحب شہید رحمت اللہ علیہ. انہاں دی تصویر کیونکہ ساڑی تصویر حافظ عبدالرحمن یزدانی صاحب نے
اور اللہ تعالیٰ ساڑھے زندے علماء دیاں زندگیاں دراز فرمائے، اللہ فوج شدہ دے درجات نو بلند فرمائے، اللہ حافظ عبدالرؤف یزدانی صاحب نو صحت دائمہ شفائے عاجلہ نصیب فرمائے۔ میرے محترم بھائیو، ایک کوئی گھنٹے والی گفتگو نہیں، بس چند منٹ، کیونکہ حصہ پان دی گرد نال اسی جمع ہوئے ہیں، پوری کائنات دا حسن جمع کر لیا جائے، اچیک بند ہونی چاہیے، ابھی بریک آواز ہے تو کناں نو پیندی، پوری کائنات دا حسن جمع کر لیا جائے، پوری کائنات دا سون جمع ہو جائے، تے کملی والے تے ایک گلابی رخسار دا مقابلہ بھی نہیں کر سکتے۔ ساڈا ایمان ہے کہ اوروں سے سنا تم نے، اوروں سے کہا تم نے، کاش کچھ ہم سے بھی سنا ہوتا، کچھ ہم سے بھی کہا ہوتا۔ جھگڑیاں نو چھوڑو، کنہ دی مسجد بھابیاں دی، سنیاں دی، دیوبندیاں دی مسجد، نہ بھابیاں دی، نہ سنیاں دی، نہ دیوبندیاں دی مسجد، رب دا گھر ہوندا ہے۔ تے دعا کرو اللہ تعالیٰ امت نو اللہ اسلام تے قرآن تے جمع کر دو پہ، اور اللہ سانو دن دیکھنا نصیب ہو جائے جدو سارے محبت نال جمع ہون قرآن تے حدیث تے لڑائی پینی کا تمہیں جدو آوے بندہ قرآن تے۔ اور میری دعا ہے اللہ سانو عامل قرآن بھی بنائے، اللہ عامل حدیث بھی بنائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ فرمایا میرے سونے محبوبہ اعلان فرما دیو نا، میں تانوں شاہد بھی بنایا بے، مبشر بھی بنایا بے، نذیر بھی بنایا ہے۔ میرے سونے شاہد دا مانا گواہ بن کے آنا، نذیر دا مانا ڈران والا، اور بشیر دا مانا خوشخبریاں دین والا۔ تے میرے پیغمبر نے جنت دیاں خوشخبریاں دیتیاں نے۔ میرے پیغمبر فرماندے نے اے جناب نیکیاں کرو گے اللہ جنت وچ اے نعمت عطا کرے گا۔ اللہ دے قرآن دا مقام اگلا سنیے، قرآن دی آیت دا اگلا حصہ فرمایا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ، میرا پیغمبر دین دا دائی بن کے آیا، میرے پیغمبر اسلام دی دعوت دین واسطے آئے، بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، میرے نبی سراج منیر بن کے آئے نے، میرے پیغمبر سراج منیر بن کے آئے۔ نبوت دی سورج دی کرن ابو بکر تے پئیے تے جناب صدیق بن گئے نے، عمر تے پئیے تے صدیق فاروق اعظم بن گئے، جناب عثمان تے پئیے تے ذوالنورین بن گئے، علی تے پئی تے حیدر کرار بن گئے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ فرمایا لوگو میں تواڈے وال نبی بھیجے آ تے نبی بھی تواڈے وچوں بھیجے آ بے۔ اللہ جاندا ہے انہاں تے کوئی ماں وی اپنے بیٹیاں نال پیار نہیں کر سکدی جنہ پیار نبی پاک نے اپنی اس امت دے نال اس امت دے نال کیتا ہے، انی تے نہ تے کوئی باپ بھی اپنے بیٹیاں واسطے نہیں تڑپ سکدا جنہ میرے پیغمبر راتاں نوں اٹھ اٹھ کے دعاواں کردے رہنے۔ میرے تے امت نے کی دنیا دے اندر کئی مردود گزرے نے تے کئی میرے نبی دے امتی گزرے نے، جتھے ابو لہب ہے اتھے ابو بکر بھی موجود ہے،
جتھے ابو جال سی اتھے جناب عمر بھی موجود ہے. میرے محبوب پیغمبر دا بیٹا فوت ہو گیا ہے. کیڑا دشمن ہے جڑا جناب پتراں دے مرن تے بھی تامنے دیندا ہے. میرے پیغمبر دے دروازے تے سارا کفر آگے آئے تے آ کے میرے پیغمبر دا دروازہ کھڑکاں دے نے تے میرے محبوب پیغمبر سمجھ دے نے کہ پتہ نہیں میرے نال افسوس کرن واسطے آئے نے, میرے نال تعزیت کرن واسطے آئے نے. بیٹے تے مرن دی فوت ہون دی تے میرے پیغمبر نو آ کے تے کہندے نے اخے اے محمد صلی اللہ علیہ وسلم. آواز پھر ایک کر دے سواد ہی پڑا پتہ نہیں گلا ہی کھچی جاندا ہے. اینو سونیا یا تے ایک اداں دے وچوں پراں کر چھڑ, آواز تھوڑی کو کھولیے نا جڑی آپ جڑا نا بریک پن ختم کرو. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دروازے تے آ کے کہندے نے تیرا سٹینڈ بھی جناب اینو اگے بھی نہیں کر سکدے پیچھے بھی چنگا بھی تماشا لگا ہے. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کہندے نے اخے محمد صلی اللہ علیہ وسلم اخے چنگا ہی ہویا جو تیرا بیٹا دنیا تو چلا گیا ہے. اخے پتراں دی وجہ تو تے بندے دا نام دنیا تے زندہ رہندا ہے, بیٹیاں دی وجہ تو تے نسل چل دی ہے. او تیرا بیٹا فوت ہو گیا ہے تے تیرا نام بھی مک جانا بے معاذ اللہ. پتراں دی وجہ تو تے بندے دا خاندان چل دے میرے سوڑے ہو. تے میرے پیغمبر نو اللہ فرمان دے نے اے میرے سونے محبوبہ پریشان نہ ہویا جے. کی ہویا جے تواڈی روح جسمانی اولاد بیٹے دنیا تو چلے گئے نے. سونے محبوبہ میں تیرے امتی روحانی اولاد نہیں بھیجاں گا. اے جڑے کہندے نے تیرا نام مک جائے گا, اصل اندر انہاں دا خود دا نام میں انج دا مکا دواں گا, انج دا مکا دواں گا قیامت تک واسطے لوگ آن گے بھی تے نہ تے تبت یدا کر کے لانتا پا کے نہ دا نام لین گے. اے میرے سونے محبوبہ تے میں تیرا نام نہ بلند کر دواں گا. اے کہندے نے کہ تیرے جسمانی بیٹے فوت ہو گئے نے تے تیرا نام مک جانا بے معاذ اللہ. اے میرے سونے محبوبہ وضحات دے چہرے والیا واللیل دیاں زلفاں والے میرے پیغمبر مازاغل دے کاجل والے میرے سونے پیغمبر. اے میرے سونے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں تیری جسمانی اولاد تے دنیا تے لے لئیے. سونے محبوبہ میں نو تیری ختم نبوت بھی جناب او بھی عزیز ہے. کل کے کوئی اے نہ کہے محمد دا بیٹا تے نبی بن جانا بے. سونے محبوبہ میں تیری روحانی اولاد تیرے امتی اینے پیج دواں گا, اتنے پیج دواں گا جڑے قیامت دیاں کندہ تک واسطے آندے رہن گے تے تیرے تے درود و سلام دیاں بارشاں پاندے ہی رہن گے. درود و سلام دیاں بارشاں اثر ذکر آوے میرے نبی دا. آوے کھو سنو سنو آج اہل حدیث کونو سنو سونے دا ذکر, آج وہابی کونو سنو میرے اور صاحب دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر مبشر بن کے آئے نے, خوشخبریاں دین والے بن کے آئے. سونے میرے علماء بیٹھے نے تے میں گل نو کمپلیٹ کردہ چلا جا. جڑا بندہ میرے پیغمبر دی ذات تے درود پڑھدا ہے, میرے پیغمبر دی ضرور ذات تے سونی ذات تے درود پڑھیا کر. اللہ جاندا او دا دن بھی فائدے دے اندر, رابطہ بھی فائدے اندر, او دا دن بھی عظمت والا تے او دیاں رابطہ بھی عظمت والیاں. پڑھیے خاں اللہم صلی علی محمد, سارے پڑھو سارے پڑھو, اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اے درود پڑھنا پہ جڑا بندہ میرے پیغمبر دی ذات تے درود پڑھدا ہے او دا دن بھی فائدے دے اندر, او دیاں رابطاں بھی فائدے اندر. آؤ میں دو چار درود پاک دے فائدے بیان کراں تے خوشخبریاں سناواں میرے آقا. خوشخبریاں سنو نبی پاک دیاں. میرے پیغمبر فرماتے نے جیڑا بندہ جمنا زیادہ میری ذات
تے درود پڑے گا اللہ اس بندے نو قیامت والے دن میں محمد دی شفاعت عطا فرمائے گا۔ آؤ سونیو میں دعویٰ نہیں کیتا، آپ فرماتے نے جڑا بندہ 10 مرتبہ صبح دے وقت میری ذات تے درود پڑھدا ہے، رات نو سون لگے اب 10 وار درود پڑھدا ہے، سورج اگے تے درود پڑھدا ہے، سورج ڈبے تے درود پڑھدا ہے، اکھاں کھولے تے درود پڑھدا ہے، اکھاں بند کرے تے درود پڑھدا ہے، سونیو صبح دے اجالے دے اندر درود پڑھدا ہے، اندھیرے سویرے اندر درود پڑھدا ہے۔ میرے پیغمبر فرماتے نے صبح شام 10 مرتبہ درود پڑھ کے آن والا قیامت والے دن آئے گا تے میں دی سفارش کر دواں گا۔ اللہ درود پڑھن والے بندے دے حق دے اندر میری کیتی ہوئی سفارش قبول کر کے تینوں معاف کر کے اپنی جنت دا داخلہ عطا کر دے گا۔ پڑھئے درود اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ کوئی شوگر دا مریض تے سنے، کوئی دمے دا مریض تے سنے، کوئی پریشانی اندر مبتلا ہوئے تے سنو۔ آؤ سونیو بیمار بندیاں واسطے میں تحفہ پیغمبر دی حدیث دا دینا چاہتا۔ آپ فرماتے نے جڑا بندہ میری ذات تے اتنا درود پڑھدا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد، اس بندے دے جسم دے اندر بیماری ٹھہر دی کوئی نہیں جڑا اتنا درود پڑھدا ہے۔ سونیو درود پڑھو پیغمبر تے، اس پیغمبر دی ذات تے درود پڑھنا ہے جن نے تیری میری خاطر ماراں برداشت کی تھیاں، جن نے طائف دیاں وادیاں اندر جا کے میرے تیرے واسطے پتھر بھی کھا دے نے۔ میرے سونیو اس نبی دی ذات تے درود پڑھنا میں پھر میں سونے دی نعت نہ پڑھدا جا۔ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اور سبحان اللہ سونے کہہ دیو۔ اچھا جنہوں سونے نالے نا پیارے نا اچھی کہو سبحان اللہ، پکھا پاوے نہیں بھی لگا کہو سبحان اللہ۔ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا سب سونے تو سونا حسنین دا نانا اور رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے اور رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے چہرہ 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 میرے آقا دا جمیں حسن خزانہ چہرہ چہرہ میرے آقا دا جمیں حسن خزانہ میرے آقا دیاں صفتاں پڑھو میرے آقا دیاں صفتاں تو اللہ دی سانجو چی پڑھو میرے آقا دیاں صفتاں تھوڑا جے اور پڑھ لو میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ او کیویں آکھاں او جانور گا جگ سارا جاندا اے ملک عبداللہ صاحب کدھر گئے نے میرے کیویں آکھاں جانور گا جگ سارا جاندا اے میرے کملی والے دائے چانوی دیوانہ میرے کملی والے دائے چانوی دیوانہ اور میرے آقا مکے دے اندر سجے صدیق تے کھبے فاروق ہے میرے آقا مدینے دے اندر سجے صدیق تے کھبے فاروق ہے میرے آقا چوک و چرستے دے اندر سجے صدیق تے کھبے فاروق ہے میرے آقا ممبر دے اتے سجے صدیق تے کھبے فاروق ہے او لوگوں میں نو رب کعبہ دی قسم جے آج میرے پاک پیغمبر اپنی قبر پاک دے اندر آرام پہ فرمان دے نے صدیق دی قبر تے
فاروق دی قبر ہے اور سونیوں کل معاشر دا میدان لگ جائے گا اللہ حوض کوثر نبی پاک نو عطا فرمائے گا حوض کوثر تے اللہ میرے پیغمبر نو جمع فرمائے گا او فاروق آبادیو حوض کوثر تے بھی میرے نبی دے سجے صدیق ہوئے گا اور کھبے نبی پاک دے فاروق ہوئے گا او ابو بکر عمر دی شان میں کی سنا با میرے آقا دے قدماں دوہاں دا ٹکانا میرے آقا دے قدماں آؤ سونیو میں آخری گلاں کراں تے گل مکا دئیے اللہ فرماتے نے یا ایھا النبیو نار صلاح کا شاہدن و مبشرن و نذیرہ میرے نبی نے خوشخبری دیتی ہے آپ فرماتے نے جڑا بندہ ماں باپ دا تابعدار ہوئے گا اللہ اس بندے دیاں خیراں کر دے گا آؤ سونیو میرے نبی دی خوشخبری نو سنو تے پلے بان لبو آپ فرماتے نے باپ جنت دا دروازہ ہے جس بندے دی دعا قبول نہیں ہوندی اپنے داڑھی والے ابا دا جناب ہاتھ دونوں پکڑ کے تینج کر کے سمامنا وال کر دوے نال کبھی ابو جی دعا کرو نا اللہ پاک میری آساں لوڑا مور سوڑیاں پوریاں کر دوے اللہ سفید داڑھی والے بابے تے او دے باپ دی دعا نو کدی رد نہیں کردا آپ فرماندے نے اگر تسی جاندے ہو میری عمر لمبی ہو جائے تے مینوں اللہ رزق وافر عطا کرے اپنی ماں دی خدمت کر محبت دے 3 درجے اللہ ماں نو دیتے نے اور 1 درجہ باپ نو دیتا ہے ایتھے ایسے بھی موجود نے جنہ دیاں ماواں دنیا تو ٹر گئیاں ایسے بھی موجود ہونگے جنہ دے باپ دنیا تو چلے گئے اور سفید داڑیاں والے مینوں بابے اپنے بزرگ بھی نظر آندے نے پے اللہ جاندا ہے زندہ نے تے قدر کر میرے نبی نے فرمایا جنہ تے ماں باپ راضی انہاں تے انہاں دا عرشاں والا رب بھی راضی ایتھے ایسے موجود نے میرے سونیوں میں پوچھنا چاہنا بابا جی کدی فوت ہونے والی امی بھی یاد آئی جی کہ نہیں آئی کدی فوت ہونے والا ابو بھی یاد آیا کہ نہیں آیا ماپیاں نو فوت ہویا 20 سال گزر گئے 30 تے 40 سال گزر گئے ایک کہندے نے مولانا کیویں دی گل کیتی جے بھلا کسے نو فوت ہونے والی امی کیوں نہیں یاد ہوندی ہوئے گی ایک دن میرے نبی دے کول ایک بندہ کھڑا ہو گیا تے عرض کردے محبوبہ کیا تو انو اپنے ابو جان عبداللہ بھی یاد آندے نے کہ نہیں آندے اپنی تو انو اممہ جان آمنہ بھی یاد آندی ہے کہ نہیں آندی آپ فرماندے نے سجنہ بے لیا کیویں ماپے یاد پلا نہیں آندے میرے نبی سوچ دیتے خونگے کاش اج میرے ابو عبداللہ زندہ ہوندے تے ویخ دے او دے پتر محمد نو اللہ نے آخری نبی بنا دیتا ہے کہا میرے نبی دے تصور اندر کدی تے خیال آمدہی ہوئے گا کاش میری امی آمنہ زندہ ہوندی تے ویخ دیو دے بیٹے نو اللہ نے آخری نبی بنا دیتا ہے پلا فوت ہو جان والے پرت کے کدو آمدے نے میرے سونیوں دنیا تو ٹر جان والیاں ماما باپ تے پینا کدو آمدیاں نے اسی اپنے زندیاں دی قدر نہیں سکھ دے آج گالیاں دین دے نے ماں نو باپ نو گالیاں دین دے نے میں کہنا سونے آنا اپنے نبی دی حدیث تے عمل کر آپ فرماتے نے لان اللہ ملان والدیہی اللہ لانت کرے اسے بندے تے جڑا ماپیاں تے لان تان کر دے مد ماں دے پیار ناڑو کسے دا پیار نہیں لوکو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ماں ایک ایسی ہے عظیم ہستی لگے ماں باج اپنی بیگانی بستی لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں لوکو ماں دے پیار جے کسے دا پیار نہیں ماں دیو شان رب بکھری بنائیے اوے پوچھو او دے کونو جی دی ٹور گئیو مائیے میرے نبی فرماندے نے جڑا بندہ دنیا تے نماز دا پابند اللہ پاک اس
بندے نو جنت دا ضرور داخلہ عطا کرے گا۔ جڑا بندہ خوشی دے موقع تے شکر کردا ہے تے غمی تے صبر کردا ہے، اللہ اونوں بھی جناب صابر بندے نو بھی جنت دا داخلہ دے گا۔ میرے سونےو ساڈے کو وکھرے دنیا تے نہیں مردے، ساڈے کو وکھرے دنیا تے جدا نہیں ہوندے۔ میرے نبی دے صحابہ بھی دنیا تو گئے نے تے میرے نبی نے تے جناب اسی طرح صحابہ نے انہاں تے بے صبری دا مظاہرہ نہیں کیتا۔ لے سن ذرا مسلم دی روایتیں، میرے پیغمبر دے صحابہ وچوں، میرے نبی دیاں صحابیات وچوں ایک میرے پیغمبر دی صحابی آئے جدا ایک ہی پتر جناب باپ کم تے گیا ہے تے پچھو بیٹا فوت ہو گیا ہے، نام ام سلیم میرے سونیو، ام سلیم دا ایک پتر ہے، خامد کم تے گیا تے بیٹا فوت ہو گیا۔ ہن نے پتہ کی کیتا، اپنی چادر اندر اپنے بیٹے دی میت نو لپیٹے آتے لپیڑ کے نال دے کمرے اندر سلا دیتا ہے، نال دے کمرے اندر لٹا دیتا ہے۔ زین اندر خیال ہے وے پتر او سی جڑا فوت ہو گیا، او بے نام میرا خامد رات نو تھکے آئے گا دے نال پتر دے مرن دی خبر سنے گا تے میرے خامد دیاں تکلیفاں ود جان گیاں۔ رات نو ابو تلائے آتے پوچھ دینی ام سلیم اے تے دس نہ ساڑے بیٹے دا کی حال ہے، جھوٹ بھی نہیں بولے آتے گل بھی سچی کی دیئے۔ ام سلیم کہیں دیئے میرے اسر دے اسائیاں اللہ نے ساڑے بیٹے نو بڑا سکون عطا کر دیتا ہے، اپنے خامد نہ رات گزاری ہے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دیتی۔ چنانچہ صبح ہوئی ہے، ام سلیم پوچھ دیئے میرے اسر دے اسائیاں بھلا ایک منو مسئلہ تے دسنا، ہاں کی پوچھنا چاہنی ہے پوچھنا۔ کہم دیئے کسے نے اگر امانت رکھی ہو بے تو امانت انہوں واپس کرنی چاہی دیئے کہ نہیں چاہی دی۔ تے ام سلیم نو ابو طلع کہندہ ہے بھلا اللہ دیئے بندیے امامتاں والے آدیاں امامتاں کدو روکیاں جا سکدیاں نے، امامتاں والے آنو تے امامتاں واپس ہی کرنیاں پہندیاں نے۔ اے تو پھاڑ لیا بازو تو تے کہندہ کی مسئلہ ہے، اخیر جڑی امانت پتر اللہ نے سانو عطا کیتا سی او اللہ نے امانت واپس لے لئیے۔ کہندہ نی ام سلیم کی پئی کہنی ہے میرا بیٹا فوت ہو گیا کہ میں بیمار لگنی ہے، پتر مار گیا ہی تے رات بار خبر میں نو نہیں ہوڑ دیتی۔ کہندیے سوچیا میں سوچیا تسی رات نو تھکے آئے ہو تے کدرے تو اڈی نیند خراب نہ ہو جائے۔ ایتھو پھاڑ لیا بازوں تے لے گیا نبی پاک کوڑ، اوے توجہ کرو میرے سونے ہو تے نبی پاک نو کہندہ سونے محبوبہ آج میں اپنی اس بی بی دے صبر تے خیران ہو گیا، ماں پتر مریا ہے لیکن انہیں میرے سکون واسطے رات بار خبر چھپا لئیے۔ تے میرے نبی نے انہاں واسطے ہاتھ چک لینے۔ فاروق آبادیو جدو میرے نبی ہاتھ چک دے سان تے رب خیران کر دیندہ سی، تے میرے نبی فرماتے نے اللہ انہاں دعا جیاں دی پچھلی رات اندر برکت پا دے۔ وہ توجہ سونیو پھر اللہ نے میرے پیغمبر دی دعا دے بدلے ایک پتر مرم دی دعا، ایک پتر مرم دے صبر دے بدلے اندر اللہ نے ام سلیم نو 9 بیٹے عطا کیتے نے تے نوانو اللہ نے حافظ قرآن بنا چھڑے آئے۔ وہ آئی پیغمبر دی گل من، فلانا منڈا پکھے نہ لمک گیا، کڑی نہر وچ چھال مار گئی تے وجہ تحریر کی تھی جتھے امی ابے نے بیاہ نہیں کیتا، انہاں سمجھیا شادی نہیں ہوئی تے سانو مر جانا چاہیے تو مر پرا مغرول ہے تے جان دینی ہے نبی دی عزت دی خاطر دیو، جان دینی ہے تے پیغمبر دی شان تے دبو۔ اللہ جاندہ ڈیلی ڈرامیاں نے ساڑھے کران دا ستیہ ناس کر دیتا ہے، اور ڈیلی ڈرامیاں نے ساڑھیاں ماما پینا دی تربیت دی جناب تیس نیس کرتی گئے، بیڑا کرک ہویا انہا فلمہ دا ڈرامیاں نے کر دیتا ہے۔ دعا کرو اللہ ساڑھے مڈیاں دی فلمہ تو جان چھڑا دوے، اچھی کہہ دیو
دعا کرو اللہ پاک ملک پاکستان نو امن سکون دا بھی گہوارہ بنا بے. اور سونے دی تعلیم اسی پڑھی ہوندی ہووے نا تے سانو آجا منہ نہ ویکھنا پیندا. ساڈے جواناں نے جناب دی زندگی نہیں پڑھی. زندگی پڑھی ہوئے کمزوری اللہ جاندا تواڈے وچ بھی خامی ہے. تسی سونے دی زندگی نہیں پڑھی پھوکے نعرے ہی مارے نے. نبی دی زندگی جوانی پڑھی ہوندی. میرے پیغمبر دا بچپنا پڑھیا ہوندا. میرے پیغمبر دی جوانی پڑھی ہوندی تے کدی انج تے نہ ہوندا میرے سونیا. یا ایھا الناس یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. میرے نبی خوشخبری دین والے. ایک دن میرے نبی مکہ مکرمہ دے اندر تشریف فرما نے. سامنے چھوٹے چھوٹے کافراں دے بچے نے. حضرت بلال بھی نال نے میرے محبوب دے. تے سونیوں غور کرے آجے بڑے پیار تے دلچسپ واقعہ سنان لگا ماں. اے چھوٹے چھوٹے کافراں دے بچے تے میرے نبی نو تے بلال نو ویکھ دینے تے صحابہ نو ویکھ دینے تے کہیں دینے اب ویکھو مسلمانہ دا نبی محمد صلی اللہ علیہ وسلم تے کننا پیارا ہے. مسلمانہ دا نبی کنے سونے میرے محمد صلی اللہ علیہ وسلم نال کہیں دینے مسلمانے کے عبادت کر دینے تے انہاں واسطے انج کر کے بلام دینے جملے پڑھ کے. انہاں دا کالے رنگ دا بلال انج کر کے اذان دیندہ ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ. امنا دے اندر 13 کو سال دا بچہ ہے. او میرے نبی نو پیارا اتنا لگا ہے کہ دی اذان دے جملے جڑے پڑھ رہے ہیں کافران دا بچہ تے اذان دے جملے پڑھ رہے ہیں. میرے نبی فرماندے نے بلا کے لے آؤ نا میرے صحابہ نے بلایا تے آپ فرماندے نے اوے بیٹا اوے بچہ کے دور کھڑا ہو کے اذان پڑھدا سے تے جن میرے قریب ایتھے میرے کول کھڑے آؤ کہ ان میں نو سنا. میرا بلال کنج اذان دیندہ ہے کہندہ اللہ اکبر اللہ اکبر اللہ الہ الا اللہ. انہیں اذان دے جملے کہنے شروع کیتے نے تے میرے نبی نے دے واسطے ہدایت دے ہاتھ چک لینے. اللہ سونیا اس بچے نو ہدایت عطا فرما دے. اللہ انو اسلام دی دولت عطا فرما دے. اے درے دی اذان مکیے تے او درے بچہ پڑھ دا شہاد اللہ الہ الا اللہ. اے دروں میرے نبی مدینہ پاک تشریف لے آن لگے نے تے اے ہاتھ پکڑ کے کہندہ اللہ دے رسول تسی مدینے چگلے ہوتے تسی بلال تو اڈا مدینہ مسجد نبی دے اندر دام دیتا کرے گا. چلو جاندے ہیں میں نو بیت اللہ دا مؤذنی مقرر کر کے جاؤ. سبحان اللہ میں نو بیت اللہ دا مؤذنی مقرر کر کے جاؤ. سونے جاندے ہیں میں نو کعبہ شریف دا مؤذن مقرر کر کے جاؤ. میرے نبی نے چاند صحابہ جڑے مدینہ مکہ مکرمہ دے مقیم سن آپ فرماندے نے جمع ہو جاؤ جمع ہو. آپ فرماندے نے اوے ساتھیو آج تو بعد تو اڈا مؤذن نو مسلم جن دا نام حضرت ابو معذورہ رضی اللہ تعالی عنہ ہوئے گا. میرے نبی نے فرمایا اوے ابو معذورہ بیٹا تو مؤذن 5 دن دا نہیں ہوئے گا 10 دن واسطے نہیں. جا میں بحثیت اللہ دا نبی تینو پشین گوئی خوشخبری دینا ومبشرن اس مبشر نبی نے خبر دیتی ہے. فرمایا جل کل قیامت دیاں کندہ تک واسطے بیت اللہ دی معظم دی ڈیوٹی تیری جڑی وے او تیرے خاندان دے اندر ہی رہے گی. معظم میرے پیغمبر نے بنایا. آج بھی دیکھ لو آج بھی جناب خانہ کعبہ اندر جڑی معظم دی ڈیوٹی ہے 2-3 بندے حضرت ابو معذورہ دے جناب گھر دے اندروں دے رہنے خاندان دے لوگ. ہائے ہائے میں محبت دے نال کیوں نہ کہاں اللہ کو دعائے اللہ مکہ مدینہ بیکھنا نصیب فرمائے. دن کولو ود لوک رات ہے مکے دی دن کولو ود لوک رات ہے مکے دی. کدی جا کے بیکھو
کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولوں ود لوک رات ہے مکے دی مینوں لئی نہ پھرو مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ سبحان اللہ تے کہہ دیو نا بس حافظ عبدالروحی یزدانی صاحب اللہ پاک انہوں نے صحت عطا فرمائے فرماندے نے علی جاری رکھو یہ دیکھو نا مدینے دا پیارے اور سونے ہو مکہ مکرمہ میں تے اللہ دے فضل مسجد نبی جو کھڑے ہوں کے پڑھ کے آیا مینوں لئی نہ پھرو امنا شہراں دے وچ دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ او دل کردا اے میں روزے دے پاس ہوواں او دل کردا اے میں روزے دے پاس ہوواں اس جنت تو کدی بھی نہ اداس ہوواں لکھیا جاواں زبیراں بلالاں دے وچ دل لگدا اے نبی جی دے یاراں دے وچ ماشاءاللہ اللہ برکت دے توجہ میرے وال سونیو مدینے دی کوئی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اے اللہ خواہش پوری کرے گا اللہ دے فضل نال ایک پیارے سونے نال مدینے دی کوئی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا سونے خطیب ہوندے ساڑے جے نوکر بھی ساڑے محفل وچ ساڑے جیوی بیٹھے غریب ہوندے بلال نو بیکھنے دی ساڑی بھی اوقات ہوندی محفل نعت ہوندی مدینے دی کوئی رات ہوندی اور سنو محبت سنو سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بردا او دے قدماں وچ جیندا یا میں مردا انج دی نوکری تو واری میں ساری کائنات ہوندی محفل نعت ہوندی مدینے دی کوئی رات ہوندی آقا جے امام ہوندے پچھے غلام ہوندے آقا جے امام ہوندے پچھے غلام ہوندے صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا اللہ شیر پاکستان دی زندگی دراز فرمائے آمین کہہ دے حافظ ابو بکر صاحب ماشاءاللہ کانفرنس کرائیے نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا یہ میرا کچھ کمال نہیں رب کا کرم کہ اس کی نظروں میں سلیکٹ ہو گیا اس کا دار چھوڑ کر نہ جاؤں گا کہیں اس کا دار چھوڑ کر نہ جاؤں گا کہیں اس کے ساتھ تو پختہ یہ پیکٹ ہو گیا برسنے لگی مجھ پہ رحمت رب کی برسنے لگی مجھ پہ رحمت رب کی جب سے دین مصطفیٰ سبجیکٹ ہو گیا جب سے دین مصطفیٰ سبجیکٹ ہو گیا حدیث مصطفیٰ کو جو مانتا نہیں رب کی بارگاہ میں وہ ریجیکٹ ہو گیا میں اللہ دے فضل و احسان نال بابا جی شیخ قرآن مولانا محمد حسین شوہپوری صاحب نال انہاں نال بھی جاندا رہے اللہ دے فضل نال انہاں نے اپنے تو پہلا میری تقریر کرانی ٹولنیا قصور دے وچ اوتھے ابھی برمان قصوری میرا کلاس فیلو سی حضرت یزدانی صاحب تے چاچا جی عزیز الرحمان صاحب گڈی چلا رہے سن تے میں بھی انہاں دے نال گیا تے بابا جی نے اپنے تو پہلا مینوں ٹائم تھوڑا کہ اج منڈے نو دیو
تے تقریر کراؤ تے او میں بیان کیتا تے میں انہاں دی طرز وچ ایت پڑھی تے بابا جی نو اتھوں لبا سی 700 روپیہ خدمت انہاں 500 دا بڑا نوٹ مینوں دیتا او اج بھی پیا جڑا پتہ نہیں او بند شند ہو گیا لیکن دعا کرو میں کہنا طالب علم اوئے مشرکاں دیاں طرزاں نہ لایا کرو ہاتھ بنے دیکھو آپ طرز ماڑی ہے یا ایھا الناس اونچی کہہ دے اونچی ماشاءاللہ بھائی آپ ماشاءاللہ میرے پرا سناور مان صاحب بابا جی دے پوترے پیچھے بیٹھے نے ماشاءاللہ اے بھی اس گل دے گواہ نے یا ایو یزدانی صاحب آندے نے وابی نے میں پرا نے ساڈے سبحان اللہ یا ایوہ الناس کھود پھوکی تے سبحان اللہ کہو نا او وابی سنی چھڑو سبحان اللہ کہو یا ایوہ الناس یا ایوہ الناس سوبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون تے عمر فاروق اصغر صاحب ادھر دھیان کرو ماشاءاللہ ساڈے پنڈ دے خطیب ماشاءاللہ اللہ پاک جزائے خیر دوے انہاں نو اس نوجوان نو میرے پوت نو اللہ عالم با عمل اللہ عمل دی بھی توفیق دوے آمین خطیب نے نوجوان نے سونے نے تے بابا جی نے شعر پڑھنے او نہیں رہنا یار پیارے آنے پہ جانا ہی محل منارے آنے او میرے پیر مسافر سوچ ذرا آیا ہے تو نظر بچا کے ٹور چلیے ساڈا آگے سفر لمبیڑا آئے تے کی کہنا ادھر میں کھڑا ہوں گا محمد حسین اوتھے حوضے کوثر تے نبی پاک تشریف ہونگے تشریف فرما ہونگے تے نقشہ پیش کیتا نال پیار دے کول بٹھان مینوں نال پیار دے کول بٹھان مینوں تے کہن حسین پیتے میں پلان والا شیخ صاحب تے بجھ گئی تے ٹھنڈ پئی وچ سینے تے مل پیائی قرآن سنان والا او تقدیر میری چمک اٹھی او کتھے میں تے کتھے او شان والا حسین راج راج ویخ رسول سونا فرماندے نے اللہ فرمان کے حسین محمد حسین سونے دی نات سنا دے رہے دنیا تے آج لائیو سونے دا دیدار فرماؤ حسین راج راج ویخ رسول سونا نالے پڑھ سبحان بنان والا ہور نو ہور دی چاہو سی سانو چاہ اس بدر منیر دیئے او جدی انگلی آرو چاننو چیر دیئے اللہ کو دعا ہے اللہ اس محفل نو رہندی دنیا تک آباد رکھے اور کیڑا جی دنوں ولادت با سعادت محفل ہوئے گی انشاءاللہ اوتھے دودھ فی سبیل اللہ دودھ فی سبیل اللہ اب مجھاں گاواں دا دودھ سمجھ دیو نا اے انشاءاللہ سبیل بھی لگے گی انشاءاللہ میں خطاب اوتھے کرانگا حافظ ابو بکر صاحب مور بھی علماء کرام آنگے اللہ پاک اس محفل نو نجات دا سبب اور ذریعہ بنائے سبحان ربک رب العزت عما یصفون وآخر دعوانا الحمدللہ رب العالمین